مرکز اہل سنت جامعہ جلالیہ معصومیہ مظہر الاسلام کانڈا کلونی جلال پور پٹھیاں دے خادم ہونے دی حیثیت نال اتحاد تنظیمات مدارس پاکستان دے آج 17 دسمبر سن 2024 نو پریس کانفرنس کیتی انہاں دے سارے مکمل لایا عمل دی اسی حمایت کرنے جڑے حمایت کرتے ہو ذرا آواز بلند بولیا جی انشاءاللہ اسی مساجد دی مدارس دی خود مختاری تے آزادی تے آن دیاں گے اسی مدارس دینیاں دی آزادی تے خود مختاری تے آن دیواں گے اسی اسلام دی قوت ختم ہون دیواں گے جدوں تک ساڈے جسم وچ جان ہے حضور دے دین اور ختم نبوت ناموس رسالت ناموس صحابہ آل بیت جو تے پہلا زندگی دی عمر دی آخری سانس تک لیندے رہاں گے مدارس دینیاں پاکستان کا مطلب کیا